میرے بھائی ساڈے موجودہ معاشرے دے اندر ساڈے بعض بھائی جڑے نے انہاں نوں اس بات دی غلط فہمی ہوئی ہے، وہ آندے نے یہ کہنا کہ نبی علیہ السلام فوت ہو گئے نے، یہ پیغمبر دی ذات دی توہین ہے، نبی علیہ السلام واسطے لفظ موت جڑا استعمال نہیں کرنا چاہیے۔ جڑا انسان پیغمبر دی ذات واسطے لفظ موت استعمال کردا ہے وہ پیغمبر دی ذات دی توہین کردا ہے، معاذ اللہ۔ میرے بھائی لفظ موت نبی واسطے قرآن نے استعمال کیتا ہے کہ ساڈا یہ دعویٰ ہے، ادھر آئیے، ساڈا یہ دعویٰ ہے کہ قرآن بھی ہوئے تے نبی دی ذات دی توہین کرے او قرآن ہو سکدا؟ ذرا بولو، قرآن ہو سکدا؟ نہیں، قرآن نبی دی ذات دی توہین نہیں کر سکدا۔ ذرا سنو، میں کسی تطویل تمہید تو بغیر اے قرآن میرے ہاتھ چے پارا پہلا نکل آیا تے اللہ فرماندے نے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہ واحد و نحن لہ مسلمون۔ قرآن اعلان کر رہا ہے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت، جدوں حضرت یعقوب علیہ السلام نو حاضر ہوئی موت۔ ہن یہ کہنا کہ نبی دی ذات دی توہین ہے، نبی واسطے موت دا لفظ قرآن کر رہا ہے۔ جدوں حاضر ہوئی حضرت یعقوب علیہ السلام نو موت تے اپنے پتراں نو بلا کے کی آندے نے اذ قال لبنیہ ما تعبدون من بعدی، فرمایا لوگو اپنے بیٹیاں نو آندے نے۔ نبی دا طرز عمل دیکھیے، جدوں نبی میدان تبلیغ چ قدم رکھدا ہے او دا پہلا واز اللہ دی اکائی تے رب دی توحید تے اللہ دی وحدانیت ہویا کر دیئے، اور جدوں نبی دنیا تو جاندا ہے ادوں بھی پیغمبر نو نبی نو اللہ دی توحید دا فکر ہویا کردا ہے۔ میرے بھائی نبی دنیا تو جا رہا ہے تے پتراں نو بلا کے نہیں گیا پتر انہیں پلاٹ نے وہ اپنے اپنے حصہ ونڈ لیا جے، فلانے بینک چ انہیں پیسے نے انہاں نو کوئی لے لیا جے، فلان جگہ تے اینی دولت ہے، فلان جگہ تے اتنا سونے، میرے تو بعد میرا ڈیرا آباد رکھیا جے، آن جان والے نو پوچھیا جے۔ یہ نہیں کیا، صرف ایک کوئی گل ہے ما تعبدون من بعدی۔ منو پترو یہ گل دسو کہ میرے تو بعد تسی عبادت کی دی کرو، تگو پتر نبی دینے، پوتے نبی دینے تے پڑپوتے بھی نبی دینے، آندے نے ابا جی اسی عبادت کرانگے، قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم، اسی عبادت کرانگے اپنے پردادے ابراہیم دے الہ دی تے حضرت اسماعیل دے الہ دی تے دادے اسحاق دے الہ دی۔ ہن انہاں دے الہ کنے کو سن؟ فرمایا الہ واحدا، انہاں ساریاں دا الہ ایکو ہی سی۔ الہ کنے نے؟ بولو بولو، الہ ایکو ہی ہے، الہ واحد، الہ ایک ہی ہے، وَنَحْنُ لَهُ مُسْلِمُونَ۔ آؤ نبی دے دوسرے نبی نہ تھوڑی ملاقات کراواں۔ اس نبی دا نام ہے حضرت عزیر علیہ السلام۔ حضرت عزیر نو اللہ نے 100 سال تک موت دی اگوش رکھیا ہے، 100 سال تک، 100 سال تو بعد فَأَمَاتَهُ اللَّهُ مِئَةَ عَامٍ، 100 سال تو بعد حضرت عزیر علیہ السلام نو اللہ نے اٹھایا ہے تے پوچھ دینے قَالَ كَمْ لَبِثْتَ، میرے عزیر تسی کنی دیر ٹھہرے ہو؟ حضرت عزیر علیہ السلام کی فرماندے نے فرمایا ایک دن یا دن دا کچھ حصہ۔ ہن ماشاءاللہ عقل مند بندے ہو، نبی عزیر نو علم غیب نہیں کہ 100 سال گزر گئے تے بابیاں دیاں بلیاں بھی علم غیب جاندیاں نے، بابے پیچھے رہ گئے نے، بلیاں آگے نہ گئیاں۔
بولتے نہیں بابے دی بلی نو بھی علم غیب تے بابے دے جنہاں نو بھی علم غیب 100 سال گزر گئے نے حضرت حسین نو موت دی اگوچ رکھیا آؤ ایک نبی ہو رہے فلما قضینا علیہ الموت ما دلہم علی موتہ الا دابۃ الارض تاکل من سأتہ فلما خر تبینت الجن ان لو کانوا یعلمون الغیب ما لبثوا فی العذاب المہین۔ آئیے حضرت سلیمان علیہ السلام نو موت آئیے نبی سلیمان نے لاٹھی تے ٹیک لائیے تے ٹیک لگیے اکھاں کھلیاں نے تے سارے جن مسجد اقصی پہ بناندے نے تے نبی سلیمان نو موت دا پیغام آ جاندا ہے تے نبی سلیمان کھڑے نے روح نکل چکی ہے لیکن اللہ یعلمون الغیب نبی سلیمان دے جنہاں نو علم غیب نہیں کہ سلیمان فوت ہو گئے نے تے بابے دے جن دس دیندے نے توید تواڈے گھر کتے پئے نے توید پان والا کون ہے جادو کرن والا کون ہے میں کیا نبی سلیمان دے جنہاں نالوں بابے دے جن تگڑے نے بول دے نہیں انہاں نو علم نہیں نبی سلیمان دے جنہاں نو علم نہیں اچھی بولو کنہاں نو علم نہیں نبی سلیمان دے جنہاں نو علم نہیں جدو لاٹھی نو کون لگدا ہے تے لاٹھی ٹوٹ جاندی ہے نبی سلیمان ڈگ پیندے نے تے سارے جن نس جاندے نے پتہ ہی لگا نبی سلیمان واسطے بھی لفظ موت آیا ہے حضرت عزیر واسطے بھی لفظ موت آیا ہے حضرت ابراہیم واسطے بھی یعقوب واسطے بھی لفظ موت آیا ہے تے جدو میرے تیرے پیر دیاں واریاں آئیاں فرمایا سونیا اپنی زبان نبوت چو اعلان کر دے ہو قل ان صلاتی ونسکی ومحیائی ومماتی للہ رب العالمین۔ محبوبہ کہہ دے بے شک میری نماز میری قربانی میری زندگی تے میری نہیں موت تے کہنا ہی نہیں میری زندگی تے میری زندگی اٹھاؤ حوالہ نوٹ کیجئے کنز الایمان مولوی احمد رضا خان بریلوی دا ترجمہ اٹھاؤ مولانا غلام رسول سیدی دی تبیان القرآن اٹھاؤ ضیاء القرآن پیر کرم شاہ دی اٹھاؤ تفسیر کبیر امام رازی دی روح المانی علامہ علوسی دی جن بریلوی علماء نے سب نے ترجمہ لکھے ہے وَمَمَاتِي سونیا کہہ دے میری زندگی تے میری موت علماء بریلویہ نے لکھے ہے مماتی دا ترجمہ موت ہے فرمایا محبوب جی قیامت تک اعلان کر دیو اپنی زبان نبوت قل ان صلاتی ونسکی ومحیائی ومماتی للہ رب العالمین نالے قرآن کہندہ ہے وما جعلنا لبشر من قبلک الخلد افئن مت فهم الخالدون کل نفس ذائقۃ الموت ونبلوکم بالشر والخیر فتنہ وإلینا ترجعون۔ اے میرے محبوب کوئی بشر ایسا نہیں جن نے دنیا چ ہمیشہ ہمیشہ رہنا ہے محبوبہ جیڑا بندہ آیا ہے وہ جان واسطے ہی آیا ہے وہ دنیا تے رہن واسطے نہیں آیا نبی ولی اور عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے موت آئی سب چھوڑ علاقے تے قبری کی تینی ڈیرے اے چار دہاڑے کوئل واسا تے اڑ کے تو جانا اے کر کچھ قبر قیامت لئی جتھے انہیں ٹکانا
آمینہ دلال پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم آخری حج 10 ہجری دے اندر میرے محبوب نے کیتا ہے 9 ذوالحج میدان عرفات ہے تے میرے آقا اونٹنی تے بہ کے 1.25 لاکھ دا اجتماع ہے 1.25 لاکھ دا اجتماع میدان عرفات دے اندر تے آپ خطبہ حجۃ الوداع ارشاد فرما رہے نے تے آسمان تو قرآن لے کے جبریل آ جاندا ہے الیوم اکملت لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِینًا میرے محبوبہ آج دے دن اسی تھوڑے تے اپنے دین نو مکمل کر دیتا ہے جدو آیت نازل ہوندی ہے تے میرے آقا اٹھنی تے بیٹھے نے ایسرا کر کے آسمان وال اپنی انگل نو میرے محبوب نے اٹھایا ہے آندے نے اللہم شہد اللہم شہد اللہم شہد اللہ تو گواہ بن جا اللہ تو گواہ بن جا اللہ تو گواہ بن جا 3 دفعہ تے چوتھی دفعہ صحابہ نو آندے نے تسی بھی گواہ بن جاؤ کس چیز دے اللہ جنہ تو دین میرے تے نازل کیتا ہے میں منوا ان او نئی دین اینا تک پہنچا دیتا ہے میں محمد نے وعدہ بھی نہیں کیتا تے گھاٹا بھی نہیں کیتا میں کیا مولوی جی جس نبی دے سینے تے پورا دین اترے ہے وعدہ گھاٹا کرن دی اجازت رب نے انہوں نہیں دیتی مولوی تینوں دے چھڑی تو آئے دے نوی بدعت ایجاد کرنا ہے اور پھر کیا جاندا ہے عید میلاد النبی یہ بدعت حسنے میں کیا نبی دے دور چے جلوس نکلے بولیے 63 مرتبہ دن آیا 23 سالہ نبوت 23 مرتبہ ہے اگے آؤ ابو بکر دے دور چے 2 دفعہ آیا حضرت عمر دے دور چے 10 دفعہ آیا عثمان دے دور چے 12 مرتبہ آیا علی دے دور چے 5 مرتبہ آیا حضرت امام ابو حنیفہ دے دور چے 70 مرتبہ ہے سارے امام جننے گزرے بھئی صحابہ دے دور چو تو ملنا نہیں تابعین دے دور چو تو ملنا نہیں اے 12 ربیع الاول دا جلوس جڑا ہے اے بدعت جڑی ہے 600 سال بعد شروع ہوئی ہے مولوی غلام رسول سعیدی نے شرح صحیح مسلم کے اندر لکھے ہے تابعین تبا تابعین صحابہ دے دور چے دا وجود نہیں سی اے مظفر الدین کوکبری بغداد دا ایک عیاش قسم دا بادشاہ سی جن نے اس بدعت نو شروع کیتا ہے 600 سال بعد اور جیڑی 600 سال بعد بدعت شروع ہوئی ہے مولویوں دی دلیل قرآن چو دین دے قرآن چو میں کیا مولوی صاحب قرآن دیاں آیتاں دی صحابہ نو سمجھ نہیں آئی تینوں پہلو آ گئی صحابہ نو سمجھ نہیں آئی اگے چل کے میں بیان کرنا نبی علیہ السلام اٹھنی تے چڑھے جدو آیت نازل ہوئی تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ زارو قطار روح لگ صحابہ نے بابے نو پتہ نہیں کیوں ہے فرمایا میرے صحابیوں ساتھیوں جدو دین مکمل ہو جائے ادو نبی دیاں لوڑاں ختم ہو جاندیاں نے حضرت امام مالک رحمہ اللہ فرماندے نے جیڑا بندہ اسلام دے اندر بدعت نو ایجاد کردا ہے پھر وہ کہندا ہے بدعت حسن ہے اصل دے اندر اودا عقیدہ اے وے قد خان محمدن نبی نے ساڈے تک دین پہنچان لگیا خیانت کیتی ہے پورا تے اسی کرن ڈے ہاں معاذ اللہ استغفر اللہ او لوگو جیڑا بدعتی اسلام چ نویں بدعت نو ایجاد کردا ہے او دا عقیدہ اے یہ نبی نے پورا دین نہیں پہنچایا پورا تے اسی کرن ڈے ہاں نانا میرے ویرا آقا حج کر کے واپس اوندے نے مدینے دے اندر ایہی مسلک اور منہج اہل حدیث ہے کہ جیڑی بات پیغمبر دی زبان نبوت چوں نکلی ہے وہی دین ہے جو آپ نے کام کر کے وکھایا وہی دین ہے یا کسی بات دے اوتے آپ چپ رہے نے وہ بھی دین بن گیا ہے لیکو دین نہیں میں تے اکثر مثال دینا ہونا وا مجھ دا دو ہی خالص ہے جڑا مجھ دے تھنا چوں نکلدا ہے او دے اندر نہر دا پانی ملا نلکے دا ملا ٹینکی دا ملا زمزم ملا دے او دے اندر
کٹی ہوئی مرینڈا ملا دے، کوک ملا دے، پیپسی ملا دے، وہ دے اندر زمزم ملا دے، وہ پھر بھی خالص نہیں۔ دودھ اوہی خالص ہے لاہوریو جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلدا ہے، تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلیا ہے۔ باقی سب دین ہے۔ اللہ پاک دیتا ہے سانو دین کامل، اینو ودان کٹان دی لوڑ کی ہے۔ ساڈے کول قرآن حدیث چو ہے، پھر ہدایا لیان دی لوڑ کی ہے۔ فتوے جے کنج قدوری چو ویکھنے نے، پھر حدیث قرآن دی لوڑ کی ہے۔ جدا دودھ کھلونا نہ ملے یارو، انہوں دہی جمان دی لوڑ کی ہے۔ جدو پڑھ لیا لا الہ الا اللہ، پھر غیرہ وال جان دی لوڑ کی ہے۔ جنہیں آپ مانگتو نہ کول جا کے، سانو چولیاں پھلان دی لوڑ کی ہے۔ کسے چیز دی تھوڑ نہیں ہو دے تارے اندر، کنڈے غیران دے کھڑکان دی لوڑ کی ہے۔ حاضر ناظر حضور جہانے تھے، پھر اچھی ٹارا لان دی لوڑ کی ہے۔ نبی پاک دے کول بول اچھی، سارے عمل گوان دی لوڑ کی ہے۔ حاضر ناظر حضور جہن لاہور اندر، پیر ہور پھڑن پھڑان دی لوڑ کی ہے۔ مردہ قبر چو نہیں جے بار ویندا، اتے اچھاڑے پان دی لوڑ کی ہے۔ مردیاں تے اچھاڑے پاکے یارو، پھر وادیاں کو لوان دی لوڑ کی ہے۔ قبر جنت دوزخ دا گڑا ہوندا ہے، انہوں پچھو کلان دی لوڑ کی ہے۔ قبر جنت دوزخ دا گڑا ہوندا ہے، یہ فرمان پلان دی لوڑ کی ہے۔ دوزخ پیانو کسے نہیں کھان دینا، انہوں پچھو کلان دی لوڑ کی ہے۔ جنت وچ کسے نعمت دی تھوڑ کوئی نہیں، انہوں پچھو مگان دی لوڑ کی ہے۔ جس جنت وچ کھانا جائے پچھو، اس جنت وچ جان دی لوڑ کی ہے۔ عمل پہلیاں تے ہو جیتے بڑی گل ہے، پسروریاں میں نوے مسئلے بنان دی نوے بنان تے لاکھ بننے آجے، پہلیاں تے عمل کر لو۔ آقا علیہ السلام ہوندے نے مدینے دے اندر، تے آسمان تو جبریل قرآن لے کے آیا، اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا۔ یہ سورت نازل ہوندی ہے، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ سارے صحابہ نو کٹھا کر دینے۔ جدو حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ 12 سال دی عمر چونا نے اپنا مشیر بنایا۔ خالد بن ولید آندے نے عمر کی کیتائی، کل دا بچہ اسی تجربہ کار صحابہ ماں ایڈا وڈا عہدہ دے چھڑے آئی۔ حضرت عمر آندے نے جنو اعتراض آجو مسجد نبوی دے اندر، میرے عمر نے یہی سورت پڑھی ہے، فرمایا دسو اے سورت دی تفسیر بیان کرو۔ اینڈ تے عبداللہ کو پوچھا، عبداللہ آندے نے عمر جی اے سورت جیڑی ہے میرے محمد دی موت دا سنیاں لے کے آئی ہے۔ آقا علیہ السلام 29 سفر 10 ہجری 11 ہجری ہے، آپ بقید قبرستان چو جنازہ پڑھا کے واپس آ رہے ہیں، تے سر درد شروع ہو جاندہ ہے، میرے نبی نو بخار ہو جاندہ ہے ہلکا جیا، تے آن کے آندنے عائشہ میرے سر چ درد بڑی ہے، تے اماں جی فرماندیاں نے سونیا درد تے منو بھی ہے۔ فرمایا عائشہ میری زندگی چ تو مر جائیں، تینو غسل بھی آپ دیاں، کفن بھی آپ دیاں، تیرا جنازہ بھی آپ پڑھاواں۔ اماں جی فرماندیاں نے تو ہی تے گئی چاندے ہو، میں جاواں تے میرے بستر تے ہور کوئی لے آؤ۔ اماں جی نے نبی علیہ السلام آقا فرماندے نے عائشہ درد بڑی ہے، میرے آقا کدی کسے بیوی دے کر، کدی کسے بیوی دے کر، لوگوں 14 دن تک میرے پیغمبر نو مرض رہا ہے، تے 10 دن تک نبی علیہ السلام مختلف بیویاں دے کران دے اندر، تے ہن آقا علیہ السلام چاہدے نے کہ میرے آخری ایام جڑے نے عائشہ صدیقہ دے گھر گزرن، تے اماں جی دیاں، اماں جی عائشہ صدیقہ اور دیگر امہات المومنین سمجھ گئیاں پیغمبر دے اشارے نو کہ آقا جڑے نے عائشہ دے کر رہنا چاندے نے۔ ساریاں بیویاں نے کٹھیاں ہو کے اپنیاں واریاں ماں جی عائشہ نو دے دتیاں نے۔ اماں جی عائشہ فرماندیاں نے بخار دی اتنی شدت ہے، 2 بندیاں دا بخار ہوئے،
تے میرے پیغمبر دے برابر پھر بھی نہیں. آقا نو گشیاں تاری ہو رہی نے. آقا فرماندے نے عائشہ اتھوں 7 کویاں دا پانی لے کے آؤ نا. مشکاں دے اندر 7 کویاں دا پانی لیاندا جاندا ہے. میرے پیغمبر نو ٹپ وچ بٹھایا جاندا ہے. او 7 مشکاں میرے پیغمبر دے اوتے اونڈیلیاں جاندیاں نے. آقا نو کچھ افاقہ ہوندا ہے. نبی علیہ السلام مسجد نبوی دے اندر تشریف لے آوندے نے. سر دے اوتے پٹی بنی ہے, کپڑا سر نو بنیا ہے. میرے پیغمبر علیہ السلام مسجد نبوی دے اندر منبر تے تشریف فرما نے. سامنے صحابہ بیٹھے نے. آقا فرماندے نے لعنت کرے اللہ انہاں یہودیاں تے عیسائیاں تے جنہاں اپنے انبیاء دیاں قبراں نو مسیتاں بنا لیا ہے, اپنے انبیاء دیاں قبراں نو عبادت گاہ بنا لیا ہے. اللہ اکبر. تے اس طرح کر کے میرے ول ویکھو, میرے نبی نے ہاتھ چک لے. اللہم لا تجل قبری عیدن وثن یعبد. اللہ تیرا نبی دعا کردا ہے میرے مرن تو بعد میری قبر نو عبادت گاہ نہ بنائی, میری قبر نو عرس گاہ نہ بنائی. جاؤ صحابہ دا دور 110 ہجری تک رہا. 110 ہجری تک صحابہ دے دور چ میرے نبی دی قبر تے 1 سال بھی کسے میلہ لایا پیش کر دیو. نبی دی قبر تے عرس کرایا پیش کر دیو. نبی دی قبر تے اچھارے چاڑے نے پیش کر دیو. نبی دی قبر دا طواف کیتا ہے پیش کرو. نبی دی قبر نو غسل دیتا ہے پیش کرو. نبی دی قبر تے چڑھاوے چڑھائے نے پیش کرو. نبی دی قبر نو سجدہ کیتا ہے پیش کرو. اور نبی دی قبر نالو اونچی قبر کائنات چ کسے دی ہے ہی نہیں. پیش کیجئے. اگر نبی دی قبر پکی بنائیے پھر بھی پیش کیجئے. ابو بکر نے خلیفہ بنن تو بعد نبی دی قبر دے اوتے جا کے چادر چڑھائیے یا پھلاں دیاں چادراں چاڑیاں نے پیش کر دیو. ایک حدیث دے ذخیرے پکی قبر بنان والی صرف ایک حدیث پیش کرو. قبر تے میلہ لوان دی ایک حدیث پیش کرو. عرس کران دی ایک حدیث پیش کرو. قوالی کران دی ایک حدیث پیش کرو. اور قبر دے اتے ٹول وجان دی ایک حدیث پیش کرو. قبر تے بانگ کہن دی ایک حدیث پیش کرو. ایس کتاب تے اتارن والے دی قسم کھا کے کہنا منبر تے باوضو کھڑا پوری کائنات کے اندر قیامت دیاں دیواراں تک حدیث دے ذخیرے چ پکی قبر بنان دی ایک حدیث بھی موجود ہے. اور کوئی صحابی نبی دی قبر تے مجاور بن کے بیٹھا وہ بھی حدیث پیش کرو. ایک صحابی نے نبی دی قبر تے مجاور بن کے کوئی صحابی بیٹھا. نبی علیہ السلام نے فرمایا سی قبر تے مجاور بن کے بہنو بہتر ہے تسی کولیاں دے بہن کسے قبر تے مجاور بن کے نہ بہو. نبی علیہ السلام مسجد نبوی دے اندر صحابہ دا جمگٹ ہے. آپ فرماندے نے کسے نو کوئی دکھ دیتا ہے اٹھ کے بدلہ لے لو. دیکھو او پیر اپنی 63 سال دی زندگی اونا دے سامنے پیش کر رہے جنہ سے لیلو نہار گزارے. کوئی مولوی بھی نہیں پیش کر سکتا, کوئی پیر نہیں پیش کر سکتا. ایک صحابی پیچھو اٹھے آندہ اللہ دے رسول میدان بدر دے اندر تسا صفانو سدیاں کر دیا مینو چھڑی نہ مارے ہسی. محبوب جی بدر دے میدان چ مارے ہسی. آقا فرماندے نے اگے آ جا. قریب آندا عمر نے تلوار میان چو کڈ لئی. سونیا تھانو جنہ پتھر مارے نے تساں تے انہاں واسطے بد دعاواں نہیں کیتیاں. جنہ تھانو گالیاں دتیاں نے, جنہ تھوڑے نام پٹھے سدے نے, تھوڑے گل چ کپڑے پا کے وٹ دیتے نے, تساں تے انہاں واسطے بد دعاواں نہیں کیتیاں. تے محبوب جی تسی اینو ماریا ہوئے گا. آقا فرماندے نے عمر رک جائے نو کچھ نہیں کہنا. دنیا چ بدلے دینے سوکھے نے, میدان محشر چ بدلے دینے بڑے اوکھے نے. میرے پیر و مرشد نے قریب بلایا. جو قریب آیا نا تے آندہ جی جدو تسا ماریا سی میری کمر تے کرتا بھی نہیں سی تے میرے آقا نے اپنی کمر پاک تو کرتا تاں کر دیتا ہے.
نبی دے صحابہ دیاں چیخاں بلند ہو جاندیاں نے جنہ صحابہ نے نبی دے پیچھے اپنا تن من دن قربان کر دیتا ہے اپنے بیوی بچے قربان کر دیتے تے نبی نو کنڈا نہیں چوبن دیتا آج اپنی آنکھاں دے نال نبی دی جسم تے سوٹی وجدی کیویں ویکھن گے او لاہوریو نبی دے پروانے آنے اکھاں نو بند کر لیا ایک قریب آوندا ہے چھڑی توڑ دیندا ہے تے اپنے لباں نو نبی دی مہر نبوت تے رکھ دیندا ہے کہندا محبوبہ اے بہانہ اس واسطے کیتا سی کہ تیری مہر نبوت نو میرے لب چوب لین قیامت نو جہنم دی اگ حرام ہو جائے اما جی فرماندیاں نے آخری ایام نے رات دا ٹائم ہے میرے پیغمبر نو تلخی جائیے کدی سجے پلٹتے نے کدی کھبے پاسے پاسا مار دینے کدی اٹھ کے بہ جاندے نے تے بار بار ویندے نے عائشہ سو گئی ہے اما فرماندیاں نے میں ستی نہیں سا آپ آستا آستا جتی پاندے نے تے بقی دے قبرستان دی طرف ٹر پیندے نے اما جی فرماندیاں نے میں بھی دبے پیری پیچھے ٹر پینی ہاں اللہ اللہ بقی دے قبرستان سے داخل ہوئے نبی نے ہاتھ چک لے اس طرح ہاتھ چکے نے چاندنی رات میں پیچھے وینیاں پئی لمبی دعا کیتی ہے بقی دے مرحومی واسطے آپ واپس ہوندے نے تے میں کالی کالی دوڑی دوڑی اونیاں آن کے چار پئی تے لیٹ جانیاں محبوب نو پتہ نہ لگے میں پیچھے گئی سا تے آقا آئے نے تے فرماندے نے عائشہ بقی دے قبرستان چ میں گیا ہاں سا تینوں چڑھیا میرے مگر گئی سے تینوں شک ہونا کہ نبی ہور کسے بیوی دے گھر نہ ٹر گیا ہوئے اما چپ نے عائشہ مگر گئی سے عائشہ چپ فرمایا عائشہ جلدی دس دے نہیں تے جبریل دس دوے گا تے میرے پیغمبر نے اسرا نظر ماری ہے سامنے دروازے تے جبریل کھڑا ہے تے آقا فرماندے نے جبریل اندر نہیں آندا جبریل آندا محبوب جی عائشہ صدیقہ دا سر ننگائے ماں عائشہ دا سر ننگا جب تک عائشہ اپنے سر نو ٹکے گی نہیں جبریل اندر داخل نہیں ہوئے گا میں کیا عائشہ نو گالیاں دینے والوں ظالموں نہ اما عائشہ دے دوپٹے دا حیا فرشتیاں دا سردار جبریل کردا ہے تے تو امی عائشہ دا حیا کیوں نہیں کردا میرے پیغمبر علیہ السلام دی بیماری ودی جا رہی ہے ہوش ہوندا ہے آپ تے گشیدہ عالم وفات تو ایک دن پہلے دی گل ہے 10 ربیع الاول تک میرے پیغمبر نے نمازاں پڑھائیاں نے تے 2 دن تک آپ پھر گھروں مسجد نبوی چ نہیں جا سکے بلال اوندے نے الصلاۃ الصلاۃ پیغمبر تے گشی تے بے ہوشی دا عالم ہے تے نبی علیہ الصلوۃ والسلام نو ہوش آیا فرمایا عائشہ صحابہ نے نماز پڑھ لئی ہے فرمایا نہیں محبوب جی تہاڈا انتظار پہ کر دینے پھر آقا نو بے ہوشی دا عالم ہو جاندا ہے پھر پانی بہایا جاندا ہے ہوش آوندا ہے صحابہ نے نماز پڑھ لئی ہے فرمایا نہیں اللہ دے رسول صحابہ دیاں نظراں اس طرح ساڈے حجرے ول ٹکیاں نے کہ آقا علیہ السلام آؤن گے نماز پڑھان گے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام تے بے ہوشی دا عالم طاری ہو جاندا ہے ہوش آیا آندے نے مرو ابا بکرین فلیصلی بالناس میرے ابو بکر نو کہہ دیو نماز پڑھائے تے ماں جی فرماندیاں نے میرے ابو دا دل بڑا نرم ہے سونیا تہاڈا مصلا خالی ویکھے گا تے او دیکھو کھلوتا نہیں جائے گا تسی عمر نو کہہ دیو نماز پڑھائے فرمایا عائشہ نہیں مرو ابا بکرین فلیصلی بالناس اما عائشہ پھر فرماندیاں نے عمر نو کہہ دیو او لوگو اے حدیث امام بخاری نے صحیح بخاری چ 27 مرتبہ دیجے میرے آقا پھر فرماندے نے عمر حضرت ابو بکر نو کہہ دیو اما عائشہ دیاں نے عمر نو کہہ دیو آقا فرماندے نے عائشہ میں نہیں کہہ رہا بلکہ عرش دا رب کہہ رہا ہے رب انکار کر رہا ہے یا اللہ اللہ انکار کر لیا ہے میرے رب نو میرے مصلی تے صدیق تو علاوہ تجا چنگا ہی نہیں لگدا میرے آقا علیہ السلام نے ایسرا کر کے
آخری ایام نے 11 ربیع الاول میرے پیغمبر نے اسرا پردہ پرا کیتا ہے. حضرت انس کہندے نے میں ٹوٹیاں والی جگہ تے کھڑا ہاں جتھے وضو کریدا ہے تے نبی نے حجرے دی باری دا پردہ پرا کیتا. صدیق دی امامت ویکھ کے 63 سال دی محنت ویکھ کے میرے آقا مسکراندے نے. انس آندے نے نبی دا مسکرانا ایویں لگیا جویں قرآن دا ورقہ ہے. لوگوں میں اپنی بات نو زیادہ طوالت نہیں دینا چاہتا. 12 ربیع الاول حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا اندیاں نے حسن تے حسین نو بلایا جاندہ ہے. میرے پیغمبر نے حسن تے حسین نو اپنے پیٹ دے اتے لمحہ پا لیا ہے تے نبی علیہ السلام جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام انہاں نہ پیار کر دینے تے نالے فرمان دینے فاطمہ حسن تے حسین دا خیال رکھی. اللہ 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 دروازے تے دستک دین والا دستک دیندا ہے تے فاطمہ دوڑیاں جاندیاں نے دروازہ کھول دیاں نے تے اگے کوئی بھی نظر نہیں آوندا. اللہ پھر دروازہ کھڑکدا ہے پھر جاندیاں نے کوئی نظر نہیں آوندا تے آقا علیہ السلام نو فاطمہ کہندی نے ابا جی کوئی دروازے تے دستک دیندا ہے تے میں جانی اگے کوئی نظر ہی نہیں آوندا. فرمایا فاطمہ اے او آیا ہے جڑا قبرستاناں نو آباد کر دیندا ہے بچیاں نو یتیم کر دیندا ہے. اے تینوں تے مینوں جدا کران واسطے آیا ہے. اے جڑا ماواں دے کولوں پتر کھو کے لے جاندا ہے اولاداں دے کولوں باپ کھو کے لے جاندا ہے بیویاں دے کولوں خاوند کھو کے لے جاندا ہے. اے کسے دیاں لوڑاں نہیں ویندا اے کسے دیاں تھوڑا نہیں ویندا. فاطمہ الزہرا زارو قطار روڑ لگ پیاں. آقا علیہ السلام فرماندے نے فاطمہ سب تو پہلے تیری میری ملاقات ہوئے گی. آقا نے فاطمہ الزہرا نو بات کہی. حضرت فاطمہ ہسن لگ پیندیاں نے. میرے پیغمبر دے فوت ہون تو بعد فاطمہ 6 مہینے زندہ رہیاں نے. حضرت علی آندے نے میں 6 مہینے اج فاطمہ نو ایک دن بھی ہسدیاں نہیں ویکھیا. لاہور دے باسیو گل سنن والی ہے. آقا علیہ السلام فرماندے نے اے موت دا فرشتہ اجازت منگدا ہے اندر آون دی تے ادھروں حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میرے پیغمبر نے یہودی دے کول اپنی زرہ جڑی سی او رکھی سی. آپ نے او دے کو جو لے سن تے جوان دے ایوچ زرہ جڑی سی یہودی دے کول رکھی سی. آقا فرماندے نے یہودی نو جو اینے دے دیا جے او دے کو زرہ میری لے لیا جے تے نالی جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام تے گشیدہ عالم تاری ہو جاندہ ہے. اماں جی فرماندیاں نے میرے کرچ دیوا ہے سی پر تیل کوئی نہیں سی جدے نہ جاندی وار میں اپنے محبوب دا چہرہ ہی ویکھ لواں. اور میرے نبی نے پوری زندگی اپنے قمیض یا اپنے کپڑیاں نو جیب ہی نہیں لوائی. نبی دے لباس نو جیب کوئی نہیں سی. گوانڈن کو تیل مانگ کے نا اما عائشہ نے دیا مانگ کے محبوب دا جاندیا چہرہ ویکھا. تے اج ساڈے گھر اج ہر نعمت موجود ہے پھر بھی مرن دے پھر بھی نے شکری. مولوی جی مر گئے روڑ گئے ریائی کچھ نہیں. کچھ میریاں ماواں بہناں انہی نے شکری کر دیاں ہر چیز موجود ہے پھر بھی خامد دی نے شکری کرن تو باز نہیں ہو. اماں جی فرماندیاں نے توفی النبی صلی اللہ علیہ وسلم فی یومی وفی بیتی بین السحری والنہری ان اللہ جمع بین ریکی و ریکی داخل علیہ عبد الرحمن ابن ابی بکرن بیدہی سوائے مشکات بھی روایت ہے تے صحیح بخاری باب وفات النبی. تراوی حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ فرماندیاں نے جس دن جگاں دے پیر دنیا تو گئے نے
اس دن واری بھی میری سی، گھر بھی میرا سی تے گود بھی میری سی. سبحان. تے اللہ نے میری لب تے نبی دی لب نو کٹھیاں کر دیتا ہے. کیویں؟ میرے بھائی عبد الرحمان داخل ہوئے، انہاں دے ہاتھ وچ مسواک ہے تے جگاں دے پیر نے میرے سینے نال ٹیک لائی ہے تے آپ دی نظر مسواک تے ٹک گئی تے اماں جی فرماندیاں نے میں پہچان گئی، جان گئی کہ میرے نبی نو مسواک پسند ہے. تے میں کہنی ہاں محبوب جی فَقُلْ تو آنکھو جو وہ مسواک پکڑ کے دیا. آقا کو بیماری دی وجہ تو بولیا نہیں جاندا. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام ایویں سارا لا کے آندے نے ہاں عائشہ اماں جی فرماندیاں نے میں مسواک پکڑ کے دینیاں تے جگاں دے پیر نے منہ چ پائی تے چٹھی نہیں گئی تے میں کہنی ہاں رب دیا محبوبہ میں مسواک نرم کر کے دیاں. آقا پھر فرماندے نے ہاں عائشہ اماں جی نے مسواک چنگی طرح نرم کر کے دیتی. آقا نے کول پیالہ پانی والا پیا ہے، میرے نبی نے پیالے دے اندر مسواک نو دھوتا نہیں. اماں عائشہ دی چٹھی مسواک نو اوویں ہی اپنے منہ چ پا لیا. امت نو سبق کی دیتا بیویاں دا جھوٹا کھا لیا کرو. ہن 6 بال ہو جاندے نے مسئلے پوچھدے نے بھی بیوی دا جھوٹا کھا لینا چاہیے. یہ 6 بالاں تو بعد مسئلہ درپیش آئے. اماں جی فرماندیاں نے پیالہ پانی والا کول ہے آپ وچ ہاتھ ڈوبتے نے 12 ربیع الاول جے 12 آج جس دن چنیاں نہیں لائیاں جا رہی بازار سج رہے نے کیک بنا کے اتے نبی دا نام لکھ کے کیک کٹیا جا رہے ہیں. میرے کو ویڈیو موجود ہے کلپ روزہ رسول بنا کے روزہ رسول تے چھری پھیری جا رہی. راتی ایک میں عجیب ویڈیو گندے نالے تے اتے نبی دا روزہ بنایا گیا. گندے نالے تے تھلے گندا نالا چل رہا ہے اون دے اتے نبی دا روزہ. میں کہا سالمہ اے دے تو وڈی بے ادبی کی ہو سکتی ہے. پیغمبر دا روزہ کتھے وے ما بین بیتی و منبری روزہ من ریاض الجنہ. جس رب نے نبی دا روزہ نبی دی قبر جنت دے ٹکڑے چ بنائی ہے تو ظالمہ نبی دا روزہ گندے نالے تے بنا دے. یہ تو وڈی گستاخی اور کیا ہے بولیے. اور نہ کیک تے نام لکھ کے پیغمبر ہن تے بریلوی علماء بھی میدان چ آ گئے نے انہاں نے یہ گل کہی ہے اور کیک تے نبی دا نام لکھ کے چھری پھیرن لگیا تھانوں گش نہیں پیا. تھوڑی کفیت کیویں دی ہوئی؟ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے حدیبیہ دے مقام تے نبی نے فرمایا علی او تو محمد رسول اللہ مٹا دے. حضرت علی آندے نے محبوبہ ہاتھ کٹیا جا سکتا تیرا نام نہیں مٹا سکتا. مولوی تیری غیرت کیویں گوارا کر دی کہ تو نبی دے نام تے چھری چلا کے کٹ کے پھر وہ کیک کھا رہے ہیں. پھر کعبہ چوک چ بنا کے جتھے گھوڑیاں نے لد کی تھی اوتھے کعبہ اللہ بنایا جا رہا ہے. حافظ آباد پچھلے سال کعبہ بنا کے طواف کیتا گیا. ہر سال بدعت جڑی ہے نویں وجود چاہتی ہے. نماز عید دی نماز پڑھائی گئی. ایک نو میں کیا نبی نے جتی پان دے تے لان دا طریقہ بھی حدیث چ دسیا. باتھ روم چ جان تے نکلن دا طریقہ بھی نبی نے دسیا. کھانا کھان دا طریقہ دسیا. کھانے چ بھول جا پھر کی پڑھنا ہے جدوں کھانا شروع کرنا پھر کی پڑھنا ہے. میں کہا جس پیغمبر نے ہر بات دس دیتی اس نبی نے ماں عائشہ نو یہ نہیں دسیا میرے جان تو بعد مدینے دے بازار سے جائے یا چنڈیاں لائے جاؤ میں بے بانگے دوہل کہنا ایتھے ہی نہیں میں رات ٹوکے والے چوک چ بھی کیا پرسوں رات بھی کیا ہر روز ہر جگہ تے گلا منڈی کاموں کی دے اندر میں بات کہی جاؤ کوئی مائی دلال اے مروجہ عید میلاد النبی ثابت کر دے
ربے کبریا دی قسم کھا کے کہنا مولوی نو ایک پلے چ بٹھا کے او دے وزن تے برابر تے نوٹ نہ دیا تے میں اپنے باپ دا نہیں آ جا کوئی ثابت تے کرو ساڈا نہیں دل کردا ہی سواب لئیے او بولتے نہیں میلاد النبی طاہر القادری صاحب نے لکھیا کہ اسی اس عید نو شرعی عید نہیں مانتے تے جدا شریعت نہیں تعلق کو نہیں مولوی او دا ثواب لب سکدے بول دے اور پھر طاہر القادری صاحب نے لکھیا میں پچھلے سال کتاباں پھڑ کے والے آج تے ذرا جگہ دی کمی سی میں کتاباں نہیں لے کے آیا مولانا طاہر القادری صاحب لکھ دے نے آندے نے صحابہ نے عید اس واسطے نہیں منائی انہاں نو غم بڑے سن تے مولوی غلام رسول سیدی لکھدا شرح صحیح مسلم صحابہ نے اس واسطے عید دا جلوس نہیں کڈیا انہاں نو کم بڑے سن ایک کہندا غم بڑے سن دوجا ہوندا بولو کم بڑے سن میں پھر ویلے مولوی تسی ہو کھوٹیاں دے گلا جہار اپنے گلا جہار ریڑیاں تے بیٹھے نے مولوی میں کیا اس گھوڑے دا بھی تن حوصلہ جڑا ایڈے ایڈے بھارے مولوی کھچی پھردا شرم نہ دی چیز نہیں پہلو 12 وفات 1938 کے اندر نور اللہ توکلی نے مال روڈ دے اوتے پہلا جلوس کڈیا جدی قیادت شاہ احمد نورانی نے کی تھی اور او کدے نام تے 12 وفات دے نام تے 12 وفات دے نام تے رولا پیا اور نبی دی وفات دا دن مناندے ہو سال میں شرم کرو انہاں کیا چلو وفات کر دیو میلاد لے دے 12 میلاد ہو گئے پھر میلاد النبی ہو 1984 کے اندر ضیاء الحق نو جا کے ملے مولانا نورانی صاحب کہنے لگے حضرت آپ پہن لو ایتھے لفظ عید بھی پا دے ضیاء الحق نے اپنے قلم دے نال لفظ عید لکھیا میلاد النبی دے نال عید لگا پھر کی ہو گیا عید میلاد النبی میں کہا 84 تو پہلے دنیا دا کوئی مولوی لفظ عید بکھا دے 84 تو پہلے لفظ عید بکھا دیو کہ میں جڑیاں عیدہ دو ماننا میں آمینہ دے لال تو لگ کے ہون تک بکھانا عید الفطر اور عید اور دن مقرر ہوندہ ہے مولوی صاحب عید دا عید الفطر کدھر ہوندی ہے یکم شوال تے عید الاضحیٰ کدھر ہوندی ہے 10 ذوال 11 بھی نہیں ہو سکتی 2 شوال بھی نہیں ہو سکتی تے نبی نے اپنی پیدائش کے دن روزہ رکھیا تے جدھر روزہ ہو ادھر عید نہیں ہوندی جدھر عید ہوئے ادھر روزہ نہیں ہوندا کوئی شرم کرو نبی نے پیدائش کے دن روزہ رکھیا تو حلوے پکا کے کھان دے اماں جی عائشہ فرما دیا نے ہاتھ تا اٹھے اللہم فی الرفیق الاعلی وہ تو تھلے آنا شروع اماں جی فرما دیا نے ایسا کر کے نا ہاتھ نیچے آئے تو میں راہ جو پھڑ کے نا تے اپنے سینے نہ لا لیں گی تے نبی دا وجود ٹھیلا ہو جاندا ہے میں سمجھ گئی ہاں اج ابو بکر دا آقا دنیا تو چلا گیا ہے میں سمجھ گئی ہاں حسن تے حسین دا نانا ٹر گیا ہے میں سمجھ گئی ہاں عائشہ تیرا سہاگ لٹ گیا ہے میں سمجھ گئی ہاں بلال دا آقا دنیا تو چلا گیا ہے جگہ دے پیر میں جدوں رحلت فرمائی ہے گود کی دی ہے بولو اما عائشہ دی ہن مولوی کی آندا ہے بیوی فوت ہو جائے تے خامد دی چار پائی نو ہاتھ وی نہ لائے تے خامد فوت ہو گیا بیوی ادھر ویکھے وی نہ میں کیا مولوی جی ایڈا جھوٹ جے جویں بلی نو آکھو اونٹ کیونکہ حضرت ابو بکر صدیق نو غسل حضرت اسماء بنت امیس نے دیتا ہے حضرت فاطمہ نو غسل علی المرتضی نے دیتا ہے تے آقا فرماندے نے میں اگے بیان کیتا ہے عائشہ میری زندگی وچ فوت ہو جائے تینو غسل آپ دیاں کفن آپ دیاں تیرا جنازہ آپ پڑھاواں میں کہا باقی گل کیڑی رہ گئی اے مسلک اہل حدیث ہے اے منہج اہل حدیث ہے بیوی خامد بیوی نو غسل گج کے بولو غسل دے سکتا ہے اے جھوٹ ہے
اے جھوٹے خاوند بیوی دا چہرہ نہ ویکھے بیوی خاوند دا چہرہ میں کیا نبی نو زیادہ تقوی والا کون سی آقا نو نہیں سی پتا میرا نکاح ٹوٹ جانا میں عائشہ دی گود چوں سر باہر کڈ لا تو زیادہ عالم ہے اماں جی فرماندیاں نے میں آپ دا سر مبارک اس طرح چوک کے نا دعا تھا چار پائی رکھ دیا تے اپنے دروازے والوں دروازہ کھولیا صحابہ ٹولیاں بن کے بیٹھے نے تے جدوں دروازہ کھلیا صحابہ دوڑے تے میں نہیں قد مات نبی حکم نبی دے صحابیو تواڈے نبی فوت ہو گئے نے قرآن مچ گیا فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے ابا جی یا ابتا ہو الہ جبریل ننہا ہو یا ابتا ہو من جنت الفردوس ماوا ہو ابا جی آج تو بعد جبریل آئے گا انہوں کمانگی نہ آیا کر جدے والا انہاں سے ہوتے دنیا تو ہی ٹر گئے نے حضرت ابو بکر صدیق تے حضرت عمر فاروق صاحب ہے ام ایمن نو ملن واسطے اماں جی ام ایمن نبی علیہ السلام دی رضائی ماں سی جدو گئے نا تے ام ایمن ویڑے چ بیٹھ کے رو رہی ہے اماں جی روندے کیوں فرمایا ابو بکر و عمر رونی تے اس واسطے نہیں کہ آمینہ دلال دنیا تو ٹر گئے نے رون تے اس واسطے دئیاں جدن دا محبوب ٹر گیا اس تو بعد جبریل بھی مدینے چ نہیں آیا میرے ابو بکر و عمر دیاں چیخاں نکل جاندیاں نے زارو قطار رون لگ پیندے نے ام ایمن فرماندیاں نے او دندا وحی دا سلسلہ بھی منقطع ہو گیا ہے جدن دے آقا دنیا تو چلے گئے نے تے ابا فاطمہ دیاں نے ابا جان پیارے میرے کیڑا باجو تیرے دے گا صبر تسلی ونڈے گا غم میرے اور رب کبریا دی قسمیں اینا باپا ماپیاں نہ تیاں نو انوکھے ہی پیار ہوندے نے باپ بارو نہیں ہوندا تے بیٹی سوندی نہیں باپ بارو نہ آئے تے بیٹی نو نیندر نہیں ہوندی ہائے ہائے آندیاں نے کیڑا دے گا صبر تسلی ونڈے گا غم میرے ابا جان پیارے میرے گل مینوں دس جائی پھر کدوں تو مڑ کے آسی اندر اینی جائی ہاتھ یتیماں دے سر اتے پھیرے گا ان کیڑا ہاتھ یتیماں دے سر اتے پھیرے گا ہن کیڑا میں بھی اج یتیم ہوئی پائی باپ نکھیڑا تے دس دا اج مدینہ مینوں سنجا پیاں چفیرے لے چل نال مینوں بھی اپنے باپ پیارے میرے بات مقامہ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دی چار پائی پئی ہے ابو بکر کپڑے بدل واسطے کر گئے نے واپس آ رہے نے تے چرواہا ملدا ہے تے او اٹھدا تے ڈگدا ہے ابو بکر آندے نے اور کی ہویا ہی آندہ ابو بکر جی اسی اج یتیم ہو گئے ہاں جگاں دے پیر دنیا تو چلے گئے نے میرے صدیق گجرائے عائشہ چاہندے نے میرے پیغمبر دی چار پائی پئی ہے آقا تے یمنی چادر ہے میرے صدیق نے چادر پرا کی تھی صدیق دیاں ڈیکاں نکل جاندیاں نے صدیق نے نبی دے چہرے تے بوسا دیتا ہے حضرت امام بخاری نے باپ بنے ہیں کہ میت دا بوسا لینا جائز ہے لیکن حدیث لے کے آئے نے ابو بکر آندے نے محبوبہ ایک کوئی موت سی جڑی آئی ہے اس تو بعد موت نہیں آئے گی تے نال آقا علیہ السلام نے ایسرا چہرے دے اتے صدیق اپنی رخسار رکھ لیتا ہے تے زارو قطار روئی جاندہ ہے یمنی چادر جے لاہوریو
اے دیتے آیت الکرسی تے کل نہیں جے لکھے نبی دا وجود پاک وجود تے کلاں تے آیت الکرسی دی لکھی چادر صحابہ نہیں دیتی تو آسو وجود تے اتے کلاں تے آیت الکرسی دی لکھی چادر دینا جنہ کدی زندگی چ نماز بھی نہیں پڑھی ابو بکر مسجد نبوی چاہندے نے ویکھیا عمر اپنے جذبات تو باہر ہویا ہے تلوار ہاتھ چ پھڑی ہے تے ماں مات رسول اللہ دے نعرے لا رہے ہے خبردار کسی نے کیا اللہ دے رسول فوت ہو گئے نے تے ابو بکر آندے نے عمر بہ جا عمر آندے نے میں نہیں بہنا فرمایا عمر کیوں فرمایا ابو بکر ماں مات رسول اللہ دے رسول فوت نہیں ہوئے صلی اللہ علیہ وسلم ابو بکر آندے نے عمر تیرے کو کوئی دلیل ہے عمر چپ نے عمر نے کیا اللہ دے رسول فوت نہیں ہوئے دلیل صدیق نے منگی ہے تو آنا کہ نبی پاک فوت نہیں ہوئے دلیل علی حدیث منگدا ہے تے پھر لڑنا کیوں ہے عمر بہ جاتے نے میرے ابو بکر نے حالات کنٹرول کیتے نے آندے نے من کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات من کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت جڑا تواڈے وچوں عبادت کردا سی محمد دی او دا رب تے فوت ہو گیا ہے تے جڑا عبادت کردا ہے اللہ دی او دا رب زندہ ہے تے نال ہی قرآن پڑھدے نے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل اوَإِن مَاتَ أَوْ قُتِلَ انقلبتم علی اعقابکم ومن ينقلب علی عقبیہ فلن یضر اللہ شیئا وسیجزی اللہ الشاکرین عمر نے تلوار بیان چپالی آندے نے یقین ہو گیا اللہ دے رسول دنیا تو چلے گئے نے اوے حلوے پکان والے ہو پہاڑیاں بنان والے ہو ولاد تے عید میلاد النبی دا لا کے پیچھے بینر تے اگے کنجریاں دا ناچ کرانے والو انڈیا دے گانیاں تے نچن والے ہو تے دیگاں پکا کے ونڈن والے ہو ٹول کھڑکان والے ہو جدن نبی دنیا تو گیا ہے تے نبی دی اونٹنی جڑی ہے آقا دے گھر وال آؤندی ہے تے سوار نظر نہیں آوندا اے بازار وال جاندی ہے تے پھر بھی نظر نہیں آوندا صحابی کہندے نے الاصحابہ فی تمیز صحابہ امام ابن حجر لکھدے نے او لوگوں اے اونٹنی 14 دن زندہ رہی ہے انہیں کھادا بھی کچھ نہیں پیتا بھی کچھ نہیں 14ویں دن اونٹنی بھی نبی دی جدائی برداشت نہیں کر سکی یہ بھی مر جاندی ہے نبی دے صدمے نو اونٹنی برداشت نہیں کر سکی مولوی تینوں تے برداشت ہے نا تو پیغمبر دا نام جتی تے لکھ کے جوتے تھے محمد نہیں لکھے بولو لکھے ہے نا وہ جوتی ہے نا جنہوں ایتھے ٹوپی چلایا جیب چلایا ہے جوتی پیغمبر دی جتی میرے سر دا تاج ہے لیکن تو اپنے مولوی اپنے پیو دا نام لکھ کے جتی دے ذرا اپنے گل چ پا نا پھر میں تینوں مننا یہ تیرا باپ نہیں ہے فاطمہ دا باپ ہے یہ تیرا بڑی توہین کیا ہے کہ نبی دا نام محمد الرسول اللہ جتی دے لکھیا ہے تے میرے سانو دے نے بھابی گستاخ نے نہ دے نیڑے نہ جائے کوئی ایک گستاخی ہے کوئی اٹھ جاتا ہے سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں ہمارے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ میں کہا ظالمہ ایک پاسے آنا ہے اتھے ہی نے تجھے پاسے آنا ہے سنا ہے آپ ہر عاشق کے گھر بھی گل سنیے کو پکی نہیں تے جے اتھے ہی نے پھر آن دی لوڑ کا دی وہ تے گئی اتھے نے تے نبی نو کول بٹھا کے پھر لڑ 11 نہیں پھڑی دے نبی کول ہے تے بیعت جڑی نتھو شاہ دی پیا کرنا ادھروں وڈی تو ہی ایک بی بی دا خاوند اندر بیٹھا لوکاں دے کوٹھے ٹپدی پھرے اونوں کوئی عزت والی نہیں آندا عزت والی ہوئی ہے جدا خاوند باہر ہوئے بوئیوں باہر نہ ویکھے بول دے کیوں میاں صاحب بوئیوں باہر نہ ویکھے تو نبی نو کول بٹھا کے لڑ 11 دا پھڑیا علی حدیث نے کیا نبی حاضر ناظر زندہ بھی نہیں لیکن ہی دوسرے وال ویندے بھی نہیں تو اپنے دل سے الفت غیر کی نہ کھو سکا میں ہو جاؤں غیر کا یہ مجھ سے نہ ہو سکا ایسا کیا سب کچھ خدا سے مانگ لیا تجھ کو مانگ کر اٹھتے نہیں ہے ہاتھ میرے اس دعا کے بعد میرے بھائی
سوار منگل بدھ 3 دن آپ دی میت پاک پئی رہی تے آندا آن دی آن میں تیری آن کڈی کو لمی ہے بھائی یہ 3 دن آقا دی میت پاک صحابہ 3 دن غسل دیتا جاندا کپڑیاں سڑے آئیے غسل دین والے صحابی کون نے حضرت اسامہ بن زید حضرت عباس حضرت فضل حضرت قسم سکران نبی دے آزاد کردہ غلام نے یہ پانی نبی دے جسم تے پا رہے نے حضرت عباس تے فضل تے سکم جنے نے پیغمبر دا پاسا پڑھ دینے پہ حضرت اوس انہاں نے پیغمبر نے پھڑ کے اپنے سینے نہ لایا تے حضرت علی میرے نبی نو غسل دے رہے نے تینا کپڑیاں چ کفن دتا جاندا ہے آؤ ذرا غور کرو 3 دن صحابہ آپ دے حجرے پاک دے اندر جاندے رہے درود شریف پڑھ کے 10 مرتبہ صحابی باہر آوندے رہے 10 صحابہ جاندے نے درود شریف پڑھ کے باہر لوگوں منگل دا دن بھی ایویں ہی گزر جاندا ہے بدھ دا دن بھی ایویں ہی گزر جاندا ہے اللہ اکبر کبیر آندا کی ہے اے نبی دے صحابہ نے نبی دا جنازہ بھی نہیں پڑھیا میں کیا ظالمہ جنازہ ہودا پڑھی دا جدے گناہ ہو تے جڑا معصوم علی الخطا ہوئے تے جنازے دی لوڑ کو نہیں جڑا گناہ ہو تو اگے ہی پا دعا تو دے واسطے کری دے جڑا گناہ گار ہوئے بدھ دی شام نو میرے پیغمبر نو دفن کیتا جاندا ہے حجرہ عائشہ وچ پردہ لٹکیا ہے ایک پاسے امہات المومنین نے تے جدوں دفن کر کے واپس ہوندے نے فاطمہ کہندیاں نے انس آج اس وجود تے مٹی پا چھڈی تے جدا کدی تھک بھی تو زمین تے ڈگڑ نہیں دیتا حضرت عبداللہ بن زید نبی دے صحابی نے بعد ڈیرے تے کھیتی باڑی کرن لے دسن والے دسیا پیغمبر دنیا تو چلے گئے بیٹے نے جا کے چیخ ماری اکھاں دی بنائی سلام عبداللہ اکھاں دی بنائی گوا بیٹھا فرمایا جس بنائی نو محمد دا چہرہ ہی نظر نہیں ہونا مینوں اس بنائی دی لوڑ ہی کوئی ہائے نبی دے فوت ہون تو بعد بلال نے مدینے چ اذان دینی بھی بند کر فرمایا میرے کو اذان دیتی نہیں جاتی میں شہادت ان محمد رسول اللہ کہنا مینوں سامنے میرا محبوب نظر نہیں ہوندا بلال مدینہ چھڑ کے شام چ ٹر گیا بیت المقدس فتح ہویا حضرت عمر گئے نا بلال نظر آ گیا عمر آندے نے بلال اج اذان تے سنا دے بلال انکار کردا ہے عمر اصرار کردا ہے آخر عمر دا اصرار غالب ہے بلال نے اذان شروع کی تھی میرے عمر دیا چیخاں نکل گیا عمر چیخاں مار مار کے رونا شروع مدینے دے پرانے دور یاد آ گئے تینوں تے نبی ہر جگہ تے نظر آ رہے ہیں نا بلال نو مدینے چ نظر نہیں آوندا فاطمہ نو باپ نظر نہیں آوندا وے انس بلال نبی دے او یارو نبی تسی کتے چھڈ آئے ایڈے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے وے تسی تے ہے سو پاک نبی تو جانا وارن والے پھر یار یارانو کیوں کر اندر خاک چھپاندے اللہ اکبر کبیرہ کہنے کی نے سن سن زاری ذکر نبی تھی اکھیاں نیر بہاول ہولا یار تمامی اگو ای ہوئی جواب سناول واسنا رہ گیا کچھ او ساڑے تے ورت گئیاں تقدیران ہوش حواش گم ہو گئے تے پھل گئیاں تقریران میرے پیغمبر دی ایسی وفات النبی صلی اللہ علیہ وسلم